ادھر 313 دا لشکر میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابہ 313 دا لشکر تے ادھر کافراں دے والوں 1000 دا لشکر جمع ہو گیا. ادھر مارکا شروع ہو جاندا ہے حتیٰ کہ چلدیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس مارکے اندر شامل نے حتیٰ کہ رب ذوالجلال نے فتح عطا فرما دیتی. ایک ویلا ایسا آندا ہے انہاں دا جڑا بیٹا انہاں دا نام عبد الرحمان ہے. اللہ اللہ اے جدو جناب میدان بدر دے اندر اے اسلام دی پہلی جنگ ہے نا. ادھر باپ جیڑا مسلماناں دی طرفوں وے بیٹا عبد الرحمان جیڑا اے کافراں دیاں صفاں وچوں وے. اللہ اللہ حتیٰ کہ ویلے ایسا بھی آ جاندا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا اے پیارا بیٹا اللہ نے موقع لے آمدانا رب نے ایمان دی دولت عطا فرما دیتی. میرے آقا دا کلمہ پڑھ لیندے نے ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انج اپنے بیٹے کو بیٹھے ہوئے نے تے میدان بدر دا نقشہ سامنے آ جاندا ہے تے جناب حضرت عبد الرحمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میرے ابا جان او ویلا یاد تے کرو نا میدان بدر دے اندر تسی آقا اسلام دی طرفوں سو میدان بدر دے اندر تسی دین اسلام دی طرف سو تے میں کافراں والوں سو. اے میرے ابا جان ہائے میدان بدر دے اندر تسی کئی دفعہ میری تلوار دے سامنے آئے تے آندے نے میرے ابا جان میں تانوں معاف کر دیتا تے اپنا باپ سمجھ کے چھڑ دیتا. تسی کئی دفعہ میری تلوار دے وار سامنے آئے میں تانوں اگنور کر دیتا اپنا باپ سمجھ کے کر دیتا. او سونیا او محبت او ہویا کر دیاں آ دیکھنا محبت ہوئے تے انج دی ہو جائے. اللہ اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے آندے او پترا اگر تو کافراں والوں سینا اگر تو ایک دفعہ بھی میں ابو بکر دی تلوار دے سامنے آ جاندا تے میں تینوں اپنا بیٹا سمجھ کے نہیں بلکہ نبی دا دشمن سمجھ کے تیرا سر قلم کر دیندا. اللہ اللہ اوے پتہ ہے لگا ایتھے بات ثابت ہو رہی ہے اور نبی علیہ السلام دے صحابہ نے آقا نال محبت کی تھی ہے تے بیٹیاں نال ود کے کی تھی ہے.